نگاہیں کاملوں پر پڑ ہی جاتی ہیں زمانے کی. اکبر دا شعر یاد آیا. نگاہیں کاملوں پر پڑ ہی جاتے ہیں زمانے کی, کہیں چھپتا ہے اکبر پھول پتوں میں نہاں ہو کر. اے باغ اچ ونجو نا اللہ نصیب کرے. آج کل تو پونڈ بھی پھر رہے, تسی بھی کدے کدے ونجیا کرو, کدے کدے چلے ونجیا کرو, کوئی گل نہیں. اے پونڈ پھرنا ون چلا ہے, پول کے چلا وننا ہے. تے جڑا انسان پول کے کدے باغ اچ ونجے تو پونڈ والا حساب ہویا نا, وہ بھی پول کے چلا گیا. تے اے بھی باغاں چ ونجیا کرو, پھلاں دے نظارے کریا کرو, ویکھیا کرو. اگے پتر آ جاندے ہیں, پیچھے پھول چھپ جاندا ہے. پھول خوبی والے نا. سنو ذرا گل بڑی مزیدار چس دی گل ہے. ایک گل ہو وئی ہے پر ٹانگ نال کرنے نہیں گل ہونی. بات کرنے کی ادا ہوتی ہے, نکہت گل بھی صدا ہوتی ہے. گل کے پتر او آرساں مکانا نہ لے میں. اچھا بھوک لگی, مولوی بیٹھے نا سٹیج تے, انہاں نے اندر نہ سٹیج بولو لگ پے. یہ آنے نو اندر قوالی شروع ہے, بس کرو. بس تو میں نہ کرنا, بس تو اپنی مرضی نہ, کیونکہ بس میرے بس میں نہیں ہے, یہ اس کے بس میں ہے. گل سمجھی نا. ماشاءاللہ پڑھانے تے لوگ بڑے سیانے, پڑھانا تے بندہ بیٹھا ہے سیانا, سمجھ آئی نا. تے وارسی بھی وچ بیٹھے ماشاءاللہ. تے رنگ جڑا ہے پھر موئینی تے چشتی تے اجمیری ہے جی, محبوبیہ اور حضرت نصیر الدین چراغ دہلوی دے نسبت نال ساریاں نسبتاں موجود ہیں. غوثیہ, بغدادیہ, قادریہ, سمجھ آئی. تے میں کیا کہہ رہا ہوں, پھول چھپ گیا جی, پھول چھپ گیا, پھول چھپ گیا تے پھول چھپ گیا. حافظ یاسر بڑا خوش ہونا ہے, ماں نہیں یار بڑیاں گلاں تو فل بدی کڈنا ہے. میں ہن کے کراں, اندر بھی میں نے ایک باغ ہے, اندر بھی میں نے ایک باغ ہے. تسی اس باغے نے تساں کول بھی ہے وے, کدے اس اندر نے باغ نہ بوا تک کھولو. نفس بسینہ رجوع کن, نفس بسینہ رجوع کن, ببہار عیش چو منظرا, نفس بسینہ رجوع کن. ستمست گر حواست کشد کے بسر سرو سمندرا, ستمست گر حواست کشد کے بسر سرو سمندرا, تجھے غنچہ کم ندمی دائی, تجھے غنچہ کم ندمی دائی, در دل کشا بچمن درا, تجھے غنچہ کم ندمی دائی, در دل کشا بچمن درا. در دل کشا بچمن درا. غنچیاں ویکھے اینج منہ بند ہونا, وہ دروازہ دل نہ کھولنا, اندروں کھولنا. اس میں پتیاں نے پیر اندر پجے ہونے, غنچے نہیں پتیاں نے پیر اندر پجے ہونے. نینج ہے جس رے ہنج کھڑنا نا
تے اندر نے دروازے کھولنا ہے، پھر اندر دی خوشبوواں نکلنیاں تے وینا بلبلے کرگس نہیں وننا، گد نہیں وننی کدے، الو نہیں وننا، پونڈ نہیں وننا، اور اتھے ہی پونڈا کتھے ٹونڈ جے ٹونڈ رہی پونڈ تے ونج کے ٹیرے ہوتے ٹونڈ گوئے ہوتے چڑھیا ہوسیا تے رولر بڑھا کے تے پچھے تکنا پیا ہوسیا. اے بھی اللہ دی مخلوق ہے. کیوں جی انج کیوں پہ کرنے ہو؟ ساتھ تسی بھی کنے پہ ہو بلبل آر کہ بلا انج کیوں پہ کرنے ہو؟ اسا نہیں اکھے گندے چی ڈیوٹی لائی سزا اتھے ہی ساری زندگی گزارنی ہے، چاؤں چاؤں اتھے ہی کرنی ہے کہ اسا کے پتہ ہے باغ اچ کے پیا ہونا ہے. اسی تے اتھے ہی ساری زندگی پیو دادے اتھے گندے چی بڑے رہن ساری عمر، جمے بھی گندے چاں اے بھی گندے ہاں تے مرسے بھی گندے ہو کے. اساں کے پتہ ہے بلبل کون ہے، باغ کون ہے، پھل کون ہے، چمن کون ہے، بہار کے ہونی ہے تے باد بہار کے ہونی ہے، نسیم شمال کے ہونی ہے، شمیم زلف کے ہوندی ہے. سمجھ آئی؟ اساں تک لفظ ہی نہیں سنے. گندیاں گلاں تے گندیاں بواں تے پیڑیاں گلاں تے ترقیاں یا گلاں سننیاں نے تے اساں کول سن کے نو. اساں کے پتہ ہے باغاں چ کے ہونا ہے. لیکن جڑی بلبل ونی نا کتھوں کتھوں آنی ہے، خزاں ہو ونی ہے، پتہ ہی نہیں لگنا گئی کدھر. جس لئے پھول بوٹے آونن اپنے معشوق آونن تے پھر جناب اے بھی بل کرنی آونی. بلبل جڑی نا بل کرنی آونی. کدے ایک ٹہنی تے کدے اس تے کدے کی پھول نہ چہرہ ویکھنی ہے، کدے حسن دا چہرہ ویکھدی، کدے حسین دا چہرہ ویکھدی. سمجھ آئی؟ پھول ویکھ دیئے کہ محمد گلستو علی بوئے گل، محمد گلستو علی بوئے گل، بود فاطمہ اندران برگے گل، چوئت رش برآمد حسین و حسن، معطر شدز و زمین و زمن، معطر شدز و. محمد پھول ہے، علی اس کی خوشبو ہے، اور فاطمہ ایک پتی ہے، زہرا پتی، پھول کی پتی ہے زہرا. زہرا کا معنی پھول کی پتی. ہائے میر انیس آنا اسی لفظ کو باندھتا ہے. خاں تھے زہر گلشن زہرا جو آپ کے، خواہاں تھے زہر گلشن زہرا. زہرا دے گلشن دیاں پتیاں، زہر میں نے پتی. میدان کربلا وچ گلشن زہرا دی ہر پتی منہ کھول کے پانی مانگ رہے سے یو لانتیو پانی تا دے دیو. انہوں نے یزیدہ نے پانی نہیں دیتا نا تے کی ہویا رات نو 9 دی رات نو کی ہویا کہ خواہاں تھے زہر گلشن زہرا جو آپ کے، شبنم نے ارے شبنم نے بھر دیے تھے کٹورے گلاب کے، شبنم نے بھر دیے تھے کٹورے گلاب.
आसमान आख्या हुसैन तेरे बच्चियां ते ऐ ज़हरा तेरे बच्चियां दे इन्हां लांतियां ने पानी बंद कीता है। मुहर्रम दी 9 दी रात ही मेरी शबनम दी सूरत अश्क फशानी वेख मैं तेरी आल ते अथरू वासां ते टैसन किथे टेरां ते नहीं फुल्लां आख्या असने जेड़े ना ओ पत्तियां हाज़र हन असी अपने हाथ निके निके के फुल एक एक पत्ती फूल का एक एक हाथ है। एक एक पत्ती फूल का हाथ है और वो पत्ती अपना हाथ लेकर फूल की सूरत में यूं देख रही है आसमान की तरफ। रात को शबनम बरसी तो शबनम ने भर दिए वहीं कटोरे गुलाब दे फुल दे कटोरे भर देते शबनम के आले ज़हरा ए फातिमा दी औलाद आ साडे अश्क हाज़र नहीं कदे पींदी है ते तू पी। शबनम ने भर दिए थे कटोरे गुलाब के। कि मैं कर रहा गल ते दुआ पता ने हाय हाय फुल पता नहीं कद्दू दे गल यार सुन लो। मैं शायर हाँ अल्लाह ताला दिमाग में दिता है ते जिन्ना दिमाग दिता है वो मेरी गल समझने जेड़े बद दिमाग हन गबीन कुंद ज़हन बुद्धून हासिदन जैलसन बेहुनर बेकमाल वो भौंकेंगे बकवास करेंगे बातें करेंगे वो सब पर नबियों पर भी करते हैं मेरी क्या हैसियत है। लेकिन जो ज़हीन लोग होंगे जो जीनियस आदमी होंगे जो समझदार आदमी होगा वो मेरी बात को समझेगा और लब्बैक करेगा। फुल हाथ खोले ने फुल तको फुल इंज भी हो सकना बड़े घट ही होने ने ओ कुछ अगर टहनी कमजोर पै वजे तो वखरी गल है नहीं तो हथे ही होना है। मिसर दसी मैं याद नहीं। अच्छा वेखो जी हैंज फुल फुला हाथ चायन के दुआ कर रहे हैं असी मौसम बहार में जमे आ खिजा में तो नहीं पैदावार होनी ना फुल बहार में पैदे होया ते या अल्लाह बहार सलामत रखी। हाथ चाह के हर पत्ती दुआ कर रही है इस बहार नू सलामत रखी ते जिस बाग जमया इस दी बहार सदा रहे। सदा बहार रवे इस बागे ते कदी खिजाना आवे। नहीं पहला मिसरा के हाँ मैं असल अरबी फारसी तो उर्दू का सारा अदब पढ़िया है पंजाबी जरा इतनी याद नहीं मानी एवं आ गया मियां मोहम्मद साहब का मिसरा। सदा बहार रवे इस बागे ते कदी खिजाना आवे। सदा बहार रवे इस बागे ते कदी खिजाना आवे कदी खिजाना आवे। होवन फैज हजारां ताई हर भुखा फल खावे हर भुखा फल खा। करना करना हर कोई आखे
میں بھی آکھاں کرنا کرنے دا تیل کرنے دا تیل کرنا کرنا ہر کوئی آکھے تے میں بھی آکھاں کرنا جس کرنے وچ خوشبو نہیں اس کرنے کی کرنا دل کردہ تینوں کول بٹھا کے کھونا نہ دے گیڑا دل کردہ تینوں کول بٹھا کے درد پرانے چھیڑا ہجر تیرا جے پانی منگے خون نہ دے گیڑا تے نیچاں دی اشنائی کولوں پھل کسے نہیں پایا ککر تے انگور چڑھایا ہر گچھا زخمایا سمجھ آئی تو میں کیا ہاتھ چاہ کے کہہ رہے ہیں کہ اس سلامت رکھیں اس باغ نو تے ہر پھل دعا وے 10 بدعا ہے کہ سلامت رہے اور شاید یہ بھی مانگ رہا ہو کہ اس میں شبنم پڑے اور ہم آل زہرا کی خدمت میں پیش کریں پانی پیش کریں